اللہ پاک نے قرآن پاک سورہ احزاب کے اندر ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، کہ جڑے محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے تواڈے مرداں دے وچوں کسے دے باپ نہیں، لیکن اللہ دے رسول نے تے اللہ پاک دے آخری نبی نے۔ سرکار علیہ السلام دی حدیث مبارکہ سن لو، آپ نے ارشاد فرمایا میں آخری نبی ہاں۔ سرکار نے جدو فرما رہا میں آخری نبی ہاں، کہہ گئے ہیں ہادی لا نبی بعدی، آپ نے فرمایا میرے بعد کوئی نبی نہیں۔ اے بھی سرکار علیہ السلام دا میلاد منانا جے کہ ختم نبوت دے اتے بندہ سنے، ختم نبوت دے اتے بندہ اپنا عقیدہ پکا کرے، بندہ دوسرے نو دسے کہ سرکار علیہ السلام اللہ دے آخری نبی نہیں، فلاں جگہ قرآن پاک اللہ نے فرمایا تے فلاں حدیث دے وچ سرکار